جی۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ یوسف پنجابی بھائی، کی حال اے؟ جی سوہنیا، اپنا ناں دس۔ میں تھوڑی دیر پہلے وی کال کیتی سی، رحمت علی میرا ناں۔ رحمت علی صاحب۔ میں کہیا چلو اک سانجھ اگے پائی، اک ہور پا لئیے۔ نہیں نہیں، بڑیاں سانجھاں جناب، سانجھ تے جنیاں وی پائیاں جان گھٹ۔ پہلے ہوئی۔ ہاں جی؟ میری شادی 11 سال پہلے ہوئی۔ اچھا۔ چار بچے نیں میرے، اک بیٹی تے تن بیٹے نیں۔ اچھا، ماشاءاللہ۔ شادی وچ جیہڑی دُدھ پلائی دی رسم کیتی جاندی اے نا، ہاں ہاں۔ اوہ رسم دے وچ جیہڑا دُدھ تیار کیتا جاندا۔ میرے ماموں مینوں کہندے نیں کہ یار میں بڑے بڑے دُدھ پیتے بڑیاں شادیاں تے، لیکن ایہو جیہا دُدھ کدی پیتا ای نہیں۔ جیہڑا اج وی گل ہوندی اے نا، کوئی ماموں بیٹھے نیں، گل ہوندی چھوٹے ماموں نال، کہندے یار تیری شادی تے جیہڑا دُدھ پیتا نا، دُدھ پلائی دی رسم تے، ایہو جیہا میں کدی پیتا ای نہیں۔ واہ، کیا بات ہے، بہت اچھے۔ رحمت صاحب، بہت مہربانی، تسی آئے، بہت اچھا لگا اور اک ہور یاد تسی ساڈے نال سانجھی کیتی۔ ہاں جی، بڑی مہربانی۔ بہت مہربانی۔ چلو، میں اصل چ نا ایہہ پہلی دفعہ تہاڈے پروگرام چ کال کیتی۔ اور مینوں چنگا لگا تہاڈا آنا، بہت مہربانی۔ ہاں جی۔ شکریہ۔ اس طرح میں بھٹی صاحب دے، شبانہ دے۔ جی، بہت مہربانی، شکریہ جی، شکریہ، thank you, thank you. بہت شکریہ، اللہ حافظ۔